ہرکل بادشاہ میرے ویرو سنے اجے تیان نال اے ہرکل بادشاہ تے ابو سفیان اجے مسلمان نہیں ہویا اے ابو سفیان گیا ہے ہرکل نے انہاں نو اپنے مجلس اندر بلا لیا ہے اپنے دربار اندر بلا لیا ہے بلا کر کے ہرکل امام کائنات علیہ الصلوۃ والسلام نے کردار دے بارے سوال کردا ہے سوال تے بڑے کیتے لیکن میں اپنے ٹاپک تے گفتگو کرنا چاہنا اپنے موضوع تے گفتگو کرنا چاہنا آمینہ دے لال علیہ السلام دے کردار دے بارے پوچھدا اے ہرکل ابو سفیان تو پوچھدا ہے اے ابو سفیان تو نبی پاک علیہ السلام دے قرابت رکھن والا ہے آپ دے عزیزاں دے وچوں ہے مینوں اے دسے آ جائے او جیڑا اللہ دا سچا نبی تے دعوی کر رہا ہے اللہ نے مینوں نبی تے رسول بنایا ہے او والذی ارسل رسولہ بالہدی والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا او جو نبی دعویٰ کردہ رب نے مینوں رسول بنایا ہے ہدایت دے کے بھیجے ہے سچ دے کے بھیجے ہے شریعت دے کے بھیجے ہے قرآن حکیم دے کے بھیجے ہے اے ابو سفیان مینوں دسیا جائے او جڑا نبی ہے اپنے مریداں نال سچ بھی بولدا ہے کہ نہیں اپنے مریداں نال انہاں دا کردار کیسا ہے حالانکہ ابو سفیان اجے دشمن امام کائنات علیہ السلام دا مرید نہیں بنیا صحابیت دے اندر شامل نہیں جے ہویا لیکن ابو سفیان نے اوتے ہرکل دے دربار اندر گواہیاں دتیاں نے اے ہرکل بادشاہ پاویں اسی انہاں نو اللہ دا نبی نہیں من دے لیکن سانو انہاں دے کردار دے بارے بخوبی علم ہے او جڑا پیغمبر ہے اپنے نال وی غلط بیانی نہیں کردا بےخانیاں نال وی غلط بیانی نہیں کردا او نبی لغویات تو بچدا ہے بےہودہ باتاں تو بچدا ہے تے غلط بیانی نہیں کردا تے ہرکل بادشاہ نے نا اگلا جڑا جملہ بیان کیتا ہے کاش کے اتر جائے تیرے میرے دل میں یہ بات جس پیغمبر دا میں تے تسا کلمہ پڑھے ہے اے ہرکل کہندا ہے اے ابو سفیان اگر او پیغمبر اپنے نال غلط بیانی نہیں کردا تے میں ہرکل دا عقیدہ اے وے کہ او اپنے رب نال بھی غلط بیانی نہیں کر سکدا ہائے ہائے او کیویں رب نال بھی غلط بیانی کر سکدا ہے او کیویں اپنے کولو دین پیش کر سکدا ہے جے او نبی دا کردار اچھا ہے او نبی سچا ہے تے پھر اون دی ایک ایک گل بھی سچی ہے تے بخاری دے اگلے الفاظ پڑھا تیرے سینے ٹھنڈ پہ جائے تے ایمان تازہ ہو جائے اور اسی تے جس سرکار دا کلمہ پڑھے نا معذرت دے نال گونگلو 2-4 نمبری نبی پاک علیہ السلام نے محبت دے جھوٹے دعوے تے عمل کوئی بھی نہیں میٹھا میٹھا پپ تے کڑوا کڑوا تھو حالانکہ وہ غیر مسلم ہے نبی علیہ السلام دے کردار نو سنے سماعت کیتا ہے تے بخاری پاک دے الفاظ نے ہرکل آمدا ہے ہائے کاش اگر میں اس نبی دے کول ہوندا اس نبی دے قریب ہوندا لغسلت ان قدمی بخاری دے الفاظ ہے اگر میں اس محمد دے کول ہوندا صلی اللہ علیہ وسلم تے میں اس نبی دے پیر دھوندا جس نبی دا کردار ایڈا سونا ہے